نے ایویں کنکریٹیاں جمع کیتیاں پتھریٹیاں جمع کیتیاں انہاں دا ایک سرہانا بنائے اور سرہانا بنا کے رستے کولو تھوڑا جیا ہٹ کے زمین دے اتے آرام فرما ہو گئے سمجھے کہ اچانک کچھ دیر بعد چندر ابھرے جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دی نگاہ چندر دے اتے پئیے آپ برابر چندر کو تکینے پین دے دے پین چند ابھرے والحتیٰ کہ آپ نے ڈٹھے ای دے اتے ادھی رات دے بعد شباب آ گئے اور ای دی روشنی چار سو پھیل گئیے وقت پچھلا پہر تھا رات دا اے چند غروب ہون لگے چندر ڈبن لگے حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ستے نہیں رات بھر چندر دیاں کیفیات کو دے دے رہ گئے انہوں چندر غروب لگے انہوں فاروق اعظم آپ اٹھن وضو فرما کے تہجد دی نماز پڑھی نے تہجد دی نماز پڑھ کے آپ نے اللہ دے حضور ہاتھ اٹھائیں اللہ میرا اللہ انی اسلو کا شہادہ اللہ میں تیرے کول مال نہیں منگدا دولت نہیں منگدا جہ و جلال نہیں منگدا مرتبہ نہیں منگدا عز و اکرام نہیں منگدا اللہ میرے اتے بھی اس چندر دی طرح کئی کفیات دا ورود ہوئے میری زندگی دے اندر مختلف واقعات آئین مختلف چیزاں آئین او زمانہ بھی آئی او وقت بھی ہے کہ میرا بابا میں کو چابکا دی مار دے دا ہے کہ عمر تے کو اٹھ چراؤن دا داؤ بھی نہیں آدھا میں کو مرے دا ہو دا کہ عمر تے کو اٹھا کو تیل لاؤن دا داؤ بھی نہیں آدھا وجد میں حضور دے قدمانال وابستہ ہویا اللہ میں او زمانے بھی ڈٹھن کہ تیرے تکوینی نظام دے اندر بھی میں عمر جڑی گال کریں دا ہم تو او گال کو عرشہ تو پورا کریں دا ہمیں ول او زمانہ بھی آئے اللہ میں ڈٹھے میں فرشہ تو بولے دا ہم تو عرشہ تو قرآن بڑھا کے بھیجے دا ہمیں دنیا دے اتے یہ ایسے عظیم انسان ہیں ایک ہے میرے آقا دی تشریعی نظام شرعی نظام جن دے اندر نماز روزہ حج زکوٰۃ صدقات خیرات بے عبادات ہیں یہ کو تشریعی یعنی شریعت دا نظام آکھا ویندے تے بیا ہے میرے اللہ دا تکوینی نظام کیڑا نظام تکوینی نظام دے اندر کہیں کو عمل و دخل نہیں مثلا ہوا دا چلنا ایک دا اختیار ہے اللہ دا بارش دا وسنا ایک دے اختیار ہے اللہ دے اختیار دے اندر ہے دریاواں دا چلنا کہ دا اختیار ہے اللہ دا اختیار ہے بھادا